زندگی دے اندر اچھی اعمال کر لینے چاہیے۔ رومی کشمیر میاں محمد بگ صاحب وقت دے متعلق تلقین کر دے آیا کی فرمان دے۔ میاں صاحب فرمان دے اس زندگی دی مثال دینے آیا۔ آپ فرمان دے نے کئی سیاں پانی نو گئیاں پر کوئی کوئی مرسی بھر کے جینا بھریا سر تے دھریا او پیر رکھن ڈر ڈر کے، یعنی اس جہان اندر بڑے بڑے لوگ آئے اچھے عمل لے کے تھوڑے جان گے۔ میاں صاحب فرمان دے کئی سیاں پانی نو گئیاں پر کوئی کوئی مرسی بھر کے جینا بھریا سر تے دھریا او پیر رکھن ڈر ڈر کے۔ تے بھی مثال دے کے سمجھان دن کہندے نے لوئے لوئے بھر لے کڑیے جے تد بانڈا بھرنا شام پئی بن شام محمد تے کر جاندی نے ڈرنا۔ اصلی وطن تا ہوئیے اگلے جہان نل جانا پیڑے جے اچھی عمل کیتے ہوئے پھر قبر دے اندر بچ جاواں گے، حشر دے اندر بچ جاواں گے، چنگی اعمال کر لینے چاہیے۔ نبی پاک فرمان دین قیامت دے دن سب تو پہلے جڑے سوال ہون گے زندگی دے متعلق وہ سوالے ہون گے۔ حضور علیہ السلام فرمان دین حضرت عبداللہ ابن مسعود حدیث دے راوی نے پہلے نمبر تے فرمایا یہ سوال ہوئے گا بندہ اپنی جگہ تو ہل بھی نہیں سکے گا جب تک یہ جواب نہ دے گا۔ یہ سوال نہ دے کلوں پوچھے جان گے۔ پہلا سوال ہوئے گا اپنی زندگی کس کم دے اندر تو گزاریے، زندگی دے اندر کیڑے کم تو کردہ رہے ہیں۔ دوسرا سوال یہ ہوئے گا جوانی کس طرح گزار کے آئے ہیں، کس طرح جوانی گزار کے آئے ہیں۔ تیسرا سوال یہ ہوئے گا مال کتھوں کمایا تے کتھے لایا ہے۔ چوتھا سوال یہ ہوئے گا کہ کتھے خرچ کیتا ہے۔ پنجواں سوال یہ ہوئے گا کہ علم سی تیرے کول کتھے تک اس علم دے اتے عمل کردہ رہے ہوں۔ اللہ دے محبوب علیہ السلام دا اے فرمانے علی شان ہے۔ معلوم ہویا آخرت دے اندر کامیابی دی کنجی کی ہے اس زندگی دے اندر وقت دی قدر کیتی جائے، وقت دی اہمیت نو سمجھیا جائے۔ بے نمازی ہے تے نمازی بن جاؤ، قرآن تو دور ہیں تے اللہ دے قرآن نال پیار کر لے، فضولیات اندر وقت نہ ضائع کر، اپنے آپ نو اچھائی دی طرف چنگی راہ لے پاسی اپنے آپ نو لا لے۔ حدیث پاک دے اندر آندہ ہے اللہ دے محبوب علیہ السلام ارشاد فرماندے حضرت عبداللہ ابن عباس اس حدیث دے راوی نے پوچھیا جائے گا کہ تینوں دو نعمتاں دتیاں جان کی کیتا ہے تو؟ پہلی نعمت تندرستی، دوسری نعمت فرصت، فراغت سی تیرے کل، تندرستی دے اندر کی کردہ رہے ہیں، فرصت دے لمحات دے اندر کی کردہ رہے ہیں۔ علماء کرام فرماندے اللہ دیاں نعمتاں دا شکر ادا کردیاں رہنا چاہیے، فرصت دے لمحات اندر زبان نال اللہ دا ذکر کردیاں رہنا چاہیے۔ اس زندگی دے متعلق فکر آخرت کرنی چاہیے۔ سورہ حشر دے اندر اللہ رب ذوالجلال ارشاد فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔
اللہ دے محبوب علیہ السلام دے سینہ پاک تے نازل ہونے والی کتاب قرآن مجید کی اعلان کر رہی ہے، فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والیو اللہ کو ڈر جاؤ، ولتنظر نفس ما قدمت لغد، پہلے فرمایا اللہ کو ڈر جاؤ، پھر اگے ارشاد فرمایا کہ دیکھو کل واسطے تسی اگے کی بھیجی ہے، اللہ کو ڈرو، ان اللہ خبیر بما تعملون، اللہ نے تھوڑیاں کماں دی خبر ہے، یہ نہ سمجھ تو رات کنج گزار دیں، دن دا ٹائم کتھے گزار دیں اللہ نو پتہ نہیں، ان اللہ خبیر بما تعملون، او قادر مطلق ذات ہے، انہوں ہر چیز دا علم ہے، لکھاں پردیاں دے اندر بھی چھپ جاؤ پھر بھی اپنے آپ نو بچا نہیں سکدا ہو، ہر جگہ تے دیکھ دی او ذات۔ جدوں سیدہ زلیخا یوسف علیہ السلام نو 7ویں کمرے دے اندر لے گئیاں تے 7ویں کمرے دے اندر لے جا کے اوتھے ایک بت پہ آیا سی، سیدہ زلیخا نے کمبل چکیا اس بت دے اوتے پا کے یوسف علیہ السلام ول دیکھ کے کہندیاں میرے حسن وال توجہ کر، فرماندے نے اے کی تو کام کیتا ہے، کہندیاں میں اپنے خدا نو چھپا دیتا ہے، میں اپنے خدا نو چھپا دیتا ہے۔ حضرت یوسف علیہ السلام نے فرمایا تو تا اپنا خدا چھپا دیتا ہے، ایک کمبل پا کے میرا خدا تا ہر جگہ تے دیکھ دے، یعنی اللہ دی ذات دے اوپر جن ہستیاں نو یقین سی، پھر اس سے یقین کامل دروازیاں وال دوڑے، حالانکہ تالے لگے ہوئے دروازیاں نو تالے لگے، تالے جب تک توڑن دا انتظام نہ کرے بندہ اس نیت نال دوڑدا ہی نہیں کہ کھل جائے گا۔ یوسف علیہ السلام نو پتہ سی کہ دوڑنا میں اللہ نے اپنی قدرت دا ظہور فرما دینا ہے، بندے دا کم ہے محنت کر دیا رہنا، بندے دا کم ہے محنت کر دیا رہنا، چنگی راہ والے پاسے توجہ رکھنا۔ نبی پاک شائب لالاک صلی اللہ علیہ وآلہ وسلم رسول خدا دے غلاموں اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے ہیں پانچ چیزاں تو پہلے غنیمت سمجھو، حضور فرماندے ہیں پانچ چیزاں تو پہلے غنیمت سمجھو۔ پہلے نمبر تے فرمایا اپنی جوانی نو بڑھاپے تو پہلے غنیمت سمجھو، آج جوانی ہے اصاب صحیح کام کر دیں کل ہاتھ کمبن لگ جان گے، ہاتھاں دے اندر آسا آ جائے گا، کمر جھک جائے گی، سارے بال سفید ہو جان گے، وہ لمحات یاد رکھنی چاہیے۔ جوانی ہے بڑھاپے تو پہلے اپنی جوانی نو غنیمت سمجھ، اس جوانی نو برائی تے نہ گزار، ان چنگی راہ لا، اپنے وقت نو صحیح انتخاب دے مطابق گزار، کیونکہ زندگی دا کوئی پتہ نہیں کس موڑ تے اخیر ہو جائے۔ دوسرے نمبر تے فرمایا صحت نو بیماری تو پہلے غنیمت سمجھو، گل میری نہیں امام الانبیاء دیے سید الانبیاء دا فرمان ہے، فرمایا بیماری تندرستی نو بیماری تو پہلے غنیمت سمجھ، آج تندرستی ہے کل بیماریاں کے گھیر لین گیاں، لا علاج مرض آ جان گیاں، پھر نماز سجدے ذکر تلاوت اس انداز نال نہیں کر سکدا جویں تندرستی دے اندر کر سکدا ہے۔ تیسرے نمبر تے فرمایا مال محتاجی تو پہلے اپنے مال نو غنیمت سمجھو، آج مال ہے تیدا صحیح انتخاب کر، کوئی دکھی آ کے سوال کرے انہوں گالا نہ کٹ بئی، جھڑکا نہ مار لی، دکھیاں نو تلاش کر، عزیزاں دے اندر رشتہ داراں دے اندر محلے داراں دے اندر اپنی عزیزاں نو تلاش، دکھیاں پریشان حالاں نو تلاش کر کے اللہ دے دتے ہوئے مال دے وچوں انہاں دا حصہ بھی کڈ۔ اس لیے اللہ دے محبوب نے فرمایا تیرے کول مال ہے محتاجی آن تو پہلے مال نو غنیمت سمجھو۔ چوتھے نمبر تے ارشاد فرمایا فرصت دے لمحات نو مصروف ہون تو پہلے غنیمت سمجھو۔ اللہ دے محبوب دا فرمان عالی شان ہے
فرمایا فرصت دے لمحات نو مصروف ہون تو پہلے حضور فرماندے نے غنیمت سمجھو۔ پنجویں نمبر تیری ارشاد فرمایا اپنی زندگی نو موت تو پہلے غنیمت سمجھو۔ آج زندگی ہے، موت آ کے رہے گی، کل نفس ذائقۃ الموت، ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے، مر جانا ہے، ایک نہ ایک دن جانا پینا ہے۔ سزا رہنی نہیں بہار کر لے اللہ، پڑھ لو ذرا میرے نال مل کے، صدا رہنی نہیں بہار کر لے اللہ، اے دنیا دن چار کر لے اللہ اللہ، پڑھ لو ذرا مل کے، صدا رہنی نہیں بہار کر لے، اے دنیا دن چار کر لے اللہ، جان تو پیارے مٹی رل گئے، ماں باپ تے تانا انسان مٹی ڈال دے پھر بھی فکر آخرت نہیں کردہ، عزیزاں تے رشتے داراں تے جان تو پیارے مٹی رل گئے، مکھ اولاد دے ساتھوں لگ گئے، مکھ اولاد دے ساتھوں لگ گئے، اے دل نو دیوے قرار کر لے اللہ، صدا رہنی نہیں بہار کر لے اللہ، سورج چڑھ دے دوپہر ہوندی غروب ہو جان دے، یہ بھی یہی فکر دے کے جان دے، زندگی اسی طرح آغاز ہے، اسی طرح ایک دن زندگی دا سورج بھی غروب ہو جائے گا، صدا رہنی نہیں بہار کر لے اللہ۔ نبی پاک صاحب لالاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، آج وقت دی اہمیت نو سمجھنا چاہیے، اس زندگی دے لمحات نو ضائع نہ کر بینوں۔ حضرت امام شافعی بہت بڑے امام، کتب سیاست دیاں اماماں تو پہلے دے امام، دور اول دے بزرگان دے اندر بہت بڑا نام۔ آپ فرماندے نے میں صوفیاء دے کول بیٹھا، اللہ دے نیک بندیاں دے کول گیا، میں دو چیزاں سکھیاں اللہ دیاں نیک بندیاں دے کولوں، رب دے محبوب بندیاں دے کولوں۔ امام شافعی فرماندے دو چیزاں سکھیاں، پوچھیا گیا کیڑیاں کیڑیاں چیزاں تسی سکھیاں، سانو بھی ذرا ارشاد فرما دیو۔ فرماندے نے پہلے نمبر تے اللہ دے نیک بندے فرماندے وقت کٹ دین والی تلوار ہے، وقت کٹ دین والی تلوار ہے، کہندے نے اس گل نے مینوں بڑا فائدہ دیتا ہے کہ وقت دا صحیح انتخاب کر لے، نہیں تے وقت دی تلوار اگر چل گئی تینوں کٹ کے رکھ دے گی۔ تسی مسجد دے اندر آئے ہو، یہ وقت دا صحیح استعمال ہے، گھر بیٹھے ہو تسبیح پکڑ لئیے درود پڑھن لگے ہو، یہ وقت دا صحیح استعمال ہے، قرآن پاک کھول لئے تلاوت کرن لگے ہو، یہ وقت دا صحیح استعمال ہے۔ بے جا بازار دے اندر بہ جانا، طرح طرح دیاں گلاں کرنیاں، بے حیائی نظراں وچ لے آنی، اس طرح وقت اگر گزارے گا یہ وقت تینوں کٹ کے رکھ دے گا۔ کی جواب دویں گا اللہ دی بارگاہ دے اندر؟ اگر تینوں پوچھ لیا گیا تیرے کول وقت سی، زندگی میں دیتی، نعمتاں تینوں میں دیتیاں، عنایتاں کرم نوازیاں میریاں سن تیرے اوپر، کیوں نہیں میری بارگاہ دے اندر جھکدا رہے ہو؟ کیوں نہیں نماز ادا کردا رہے ہو؟ قرآن دی تلاوت تو کیوں دور سی؟ درود پاک استغفار تو کیوں دور رہے ہیں؟ کی جواب دیں گا؟
اس لیے امام شافی فرمانے میں صوفیاء کول بیٹھا تے اے سکھیا اللہ دے نیک بندے کہندے وقت کٹ دین والی تلوار ہے، یعنی وقت کٹ کے رکھ دیندا ہے بندے نو، اس تو پہلے کہ وقت بندے نو کٹے وقت نو کٹن دا سوچ لینا چاہیے کہ کنج وقت گزارنا ہے، اچھائی دی طرف، نیکی دی طرف، چنگے راہ والے پاسے، رزق حلال لئی نکلنا بھی عبادت ہے، چنگی گل کرنا بھی عبادت ہے، چنگی مجلس دی اندر بیٹھنا بھی عبادت ہے، چنگی جگہ تے بیٹھ کے وقت گزاریا کر، سیاسی گلاں دے اندر اپنا وقت نہ ضائع کر بئی، لڈو کھیل دیاں، تاش کٹ دیاں، بے حیائی دیاں گلاں کر دیاں، اپنا وقت ضائع نہیں کرنا چاہیے۔ دوسری گل امام شافعی کہندے میں اللہ دیاں نیک بندیاں کولوں جڑی سکھی ہے، دوسری بات یہ ہے کہ اپنے نفس نو چنگے کام لئی مصروف کر لو، نہیں تے تہاڈا نفس تھانوں بری راہ ول ٹور دے گا، پیڑی راہ والے پاسے توڑ لے گا۔ اج وقت ہے اگر فرصت دے لمحات ہون اچھی سوچ بنا لینی چاہیے، تلاوت کر لے، چنگی بات دیکھ لے، چنگی بات زبان تے لے، فرمان نے اپنے نفس نو اچھائی ول مصروف کر لو، ورنہ اے نفس جیڑا ہے تھانوں بری راہ ول توڑ دے گا، باطل دی طرف لے جائے گا۔ اللہ دے محبوب علیہ السلام دے غلامو برادران اسلام، اے حضرت امام شافعی دے دو قول لے کہندے میں نہ تو زندگی دے اندر بہت زیادہ استفادہ حاصل کیتا ہے، نبی پاک صاحب الاولاق دی حدیث سن لینا، اس حدیث نو محدثین کہندے 1.25 لاکھ حدیث دے برابر دا درجہ ہے، کلی ایک حدیث جڑی ہے 1.25 لاکھ حدیث دے برابر دا درجہ ہے۔ کیڑی حدیث؟ حضور فرماندے کسے شخص دے اسلام دا حسن یہ ہے کہ بے مقصد کماں نو چھڑ دے، فضول کماں نو چھوڑ دیتا جائے، اے اسلام دا حسن ہے۔ ہن اپنے کماں غور کرنی چاہیے، اگر تا نماز پڑھ دیو، روز قرآن دی تلاوت کر دیو، رزق حلال دے لئی مصروف رہن دیو، رزق حلال لئی ماں باپ لئی دعاواں منگ دیو، اگر زندہ نہیں انہاں دی خدمت کر دیو، اس طرف وقت گزردا پیا ہے تے اللہ دا شکر ادا کرنا۔ اگر زندگی دے اندر ایہو جے کام بھی نے کہ اگر انسان فضول جگہ تے وقت گزار دے، ڈرامے دیکھ داؤ، چگلی غیبت کر دیا تے اس لمحات نو انہاں وقتاں نو اپنی زندگی تو ختم کر دینا چاہیے، انہاں دی جگہ اچھا کام کر لینا چاہیے۔ فرمایا اسلام دا حسن یہ ہے ہر بے مقصد کام نو چھوڑ دیتا جائے، بہت زیادہ کام ایسے بجائے مقصد بھی کوئی نہیں، الٹا گناہیں بندے انہاں کماں تو باز نہیں آندے، اپنا سرمایہ لگا دین دین، لکھاں کروڑا روپیہ بندے کتیاں دی لڑائی تے لا دین دین، کبوتراں دی اڈار تے لا دین دین، لکھاں روپے بندے ککڑاں دی لڑائی تے لا دین دین، ایسی جگہ دے اوپر کروڑا روپیہ لگ جاندے، بے حیائی دے سرکس دیاں کماں دے اوپر اس پاسے اپنا وقت سرمایہ داخل نہ کر، ضائع نہ کر، اپنا سرمایہ کسے یتیم تے لا، کسے دکھی تے لا، کسے بیوہ دی خدمت کر، کسے مریض مستحق نو دعائی لے کے دے، اے اللہ اور اس دے دین تے لگے، یا رب دی راہ تے دکھی تے غریب لوگاں تے لگے۔ اس لیے محدثین کہنے ایک کلی حدیث تا ہر آلہ ہے، ایک حدیث 1.25 لاکھ حدیث دے برابر دا درجہ رکھ دیئے۔ اللہ دے محبوب دا فرمانے عالی شان کہ اسلام دا حسن یہ ہے بے مقصد کماں نو چھڑ دیو، اپنی زندگی دے وچوں بے مقصد کماں نو نکال دیو، لڈو کھیل رہے ہیں وقت ضائع، تاش کٹ دے پہ ہیں وقت ضائع، کی فائدہ انہاں چیزاں دا، اچھے کام کر دیاں زندگی گزارو۔ اے میں بقاعدہ پڑھی یہ گل، ایک بہت بڑے علامہ لکھ دیں اس گل نو کہ ایک انگریز آیا، دور حاضر دی گل ہے کہ ایک انگریز آیا پاکستان تے انہیں دیکھیا کہ فاٹک بند سی تے لوگ نا سائیکل پٹری دے اتوں گزار رہے ہیں، موٹر سائیکل جلدی جلدی نال جڑیاں چیزاں آسانی نال گزر سکدیاں گزار رہے ہیں۔ انہیں کہا یار بڑی قوم محنتی ہے، ایڈی وقت دی انہوں نے اہمیت ہے، تھوڑی دیر لئی فاٹک بند ہویا ہے تے انہوں نے پٹری تو سائیکل لگانے شروع کر دیتے، موٹر سائیکل دیکھا تو صحیح ہے کہ کیڑی محنت یہ کر رہے ہیں۔ وہ نے جدو گڈی تو اتر کے فاٹک دے پرلے پاسے دیکھا تے باندر دا تماشا ہوندا پیا سی۔
یہ یعنی دور حاضر ہے، سرکس دیکھ دے گھنٹے لگا دینا، باندراں دا تماشا دیکھ دے، فضول کماں دے اندر اپنا وقت ضائع کر دین. یہ مختصر جی زندگی ہے، اس نو چنگیاں کماں گزار، یہو جی جگہ تے وقت گزار کہ حشر وچ قبر شرمندگی نہ ہوے. ورنہ زندگی دا کوئی پتہ نہیں، گھڑی چلدی چلدی رک جانی، گھڑی چلدی چلدی رک جانی، جدوں چابی عمر دی مک جانی. یہ وقت اتھے ہی رک جائے گا جڑا اج فضولیات گزاردا ہے. بس زندگی دا ٹائم پورا آ گیا ہے، آ ہن جواب دے. جس مالک نے تینوں زندگی دتی سی انہاں دی عدالت وچ آ جاؤ. گھڑی چلدی چلدی رک جانی، جدوں چابی عمر دی مک جانی، تیرے کم سارے رہ جانے. تیرے کم موت نہیں دیکھ دی، اے دے کاروبار دے معاملات مال نہیں دیکھ دی، اے دے بچے اے دی جوانی ہے، اے دا مکان ہے، موت کچھ بھی نہیں دیکھ دی. تیرے کم سارے رہ جانے، تیرے کوٹ امیدان دے ٹہ جانے، تیرے کوٹ امیدان دے ٹہ جانے. گھڑی چلدی چلدی رک جانی، جدوں چابی عمر دی مک جانی. نبضاں رہن حکیمان دے ہاتھ پھڑیاں، نبضاں رہن حکیمان دے ہاتھ پھڑیاں. گولی موت دی سینے وچ پھک جانی، سنجے محل حویلیاں چھڈ جانے، سنجے محل حویلیاں چھڈ جانے. جنہاں مکاناں نو بندہ اتنی محنت دے نال تعمیر کردا ہے، ایک دن انہاں مکاناں چوں ہی جنازہ اٹھے گا. سنجے محل حویلیاں چھڈ جانے، ڈیرے وچ قبراں دے لا لینے، ڈیرے وچ قبراں دے لا لینے. گھڑی چلدی چلدی رک جانی، جدوں چابی عمر دی مک جانی. او بڑی کریم ذات ہے. اج لمحات نو اچھی انداز نال گزار لو، چنگے طریقے نال لمحات نو گزار لو. حکیم عبدالحی رحمت اللہ علیہ سیالکوٹ دے بہت بڑے صوفی بزرگ اللہ دی رحمت دا ذکر کردے ہوئے گل بیان کریا کردے سن. فرماندے کہندے رات دا ویلا سی، ایک چور کسے مکان دے اندر لٹن لئی داخل ہویا تے دو بھائی اس مکان وچ رہندے سی. انہاں دی اکھ کھل گئی، چور دوڑیا، او وی چور دی تلاش وچ گھروں نکلے. چور نو اگے مسجد نظر آئی، انہیں جُتی اتاری قیام دی حالت وچ کھڑا ہو گیا کہ کوئی مینوں پکڑے نہ آگے، اے سمجھن کے کوئی عبادت کرتا بھی ہے. دوویں بھائی تلاش کردے کردے مسجد دے دروازے سے جس وقت آئے، ایک بھائی کہندا ہے او کھڑا ہے چور، دوجا کہندا ہے نہیں اے چور نہیں، اے صوفی صاحب نے، اے اللہ اللہ پہ کر دل عبادت کر دل. انی گل کر کے دوویں بھائی اگے چل پے. حکیم صاحب کہندے نے بندہ بے ذوق نہ ہوئے، بے حیا نہ ہوئے، عمل دی بھاواں کمی ہوئے. اے جڑا ہے تا چور سی پر ذوق والا سی، گل سن لئی، گل دل تے اثر کر گئی. جدوں دوجے بھائی نے کہا چور نہیں، اے تا صوفی ہے، دیکھدا نہیں نماز پڑھدا پیا ہے. چور بھی تہجد پڑھ دے، چور بھی قیام وچ بھلا کھڑے ہوندے. اے گل کنا نال سنی تے رو کے کہندا مولا وضو بھی نہیں کیتا، میں تا ڈرامے لئی کھڑا آیا سی دنیا تو بچن لئی، پر مولا پھر بھی میرے عیب تے پردہ پایا ہے. یہ
झूठा ही आके तेरे हजूर खड़ा हो गया वा, तू मैनू बदनाम होने तो बचा लिया है। जे मैं वजू करके साफ लिबास पहन के तेरा शुक्र अदा करके तेरे अगे खलो जावां ते किन्ने रहमत के दरवाजे खोल लवेगा। हदीस पाक दे अंदर आंदा है जन्नती बंदे भी इस गल दे उत्ते हसरत करनगे कि काश जिहड़ा जिंदगी दा सी वक्त वेले बैठियां गुजारिया ओदे अंदर अल्लाह दा जिक्र कीता हुंदा। जन्नती बंदे हसरत करनगे, जहन्नम वालियां दी गल तां एक पासे रह गई, जन्नत वाले कहणगे इसलिए वक्त दा सही इस्तेमाल करो। उम्मुल मुमिनीन सैयदा आयशा सिद्दीका बयान करदियां कहंदियां जदों भी मेरी निगाह हजूर दे रुखे अनवर वल गई है, लबे मुस्तफा हरकत दे अंदर होया करदे सन, हजूर अल्लाह दे जिक्र दे विच मसरूफ होया करदे सन। इमामुल अंबिया सय्यदुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम दी फिक्र आखिरत है। हजूर अलैहिस्सलातु वस्सलाम इस अंदाज नाल वक्त मुबारक गुजारिया करदे सन। आज सानू वक्त दी कदर नहीं है। साडा तो जी मुआशरे की जिहड़ी हालत है, वलीमे का टाइम 12 बजे का लिखिया है तो रोटी 4 बजे, फुल खानी का वक्त 7 बजे का दिता है तो वो 8 बजे। थोड़िया जगह जिते पाबंदी करन लग गए, जिवें इत्थे भी असीं करदे हां 9 का टाइम है तो 9 बजे खत्म शरीफ शुरू। जिहड़ा वक्त है ओदी पाबंदी होनी चाहिए। सारी रात महफिलां थोड़ी बाद कर लो जी, कोई खास नहीं कर सकते। इन्हां चीज़ों का ख्याल रखना चाहिए। वक्त की पाबंदी लाजम होनी चाहिए। महफिल है तो रात 3 बजे तक महफिल ने 10 नात खान 4 खतीब ने, तो वो जिथे 3 बजे महफिल मुक्के तो जोड़े जाते पे नमाज पढ़नगे फजर नहीं पढ़नगे। तो वक्त तो साढ़े बंदे ख्याल नहीं करते, वक्त की पाबंदी नूं मलहूस नहीं रखते। ये हालत है साढ़े मुआशरे में। वो एक मौलाना अबू नूर बशीर बहुत बड़े अल्लामा गुजरे बुजुर्ग, वो कहते हैं भी एक नाथ खां हटे ही ना, बंदा सामने एक ही रह गया, कभी इधर नूं जाए तो कभी इधर नूं जाए। उन्होंने कहने लगा भी बाकी तो चले गए ने, तुसीं खैर है इधर सज्जे खब्बे फिरी जाते हो। वो कहता मैं बंदा लभ रहा जिन्हें तेनों सदया है। इसलिए वक्त की पाबंदी होनी चाहिए। मामलात के अंदर मामूलात जिंदगी वक्त नूं जाया नहीं करना चाहिए। वक्त नूं अच्छी राह वाले पासे लाओ, फजूलियात तो बचाओ, नमाज वाले पासे लाओ, नफल पढ़दियां लाओ। जो ये वाकया तो बड़ा तवील है, अगर इन्हूं तफसील नाल बयान किया जाए। जिस वक्त हजरत अवैस करनी रज़ी अल्लाह तआला नूं मिलण वास्ते मौला अली शेर खुदा और हजरत उमर आए ना मिलण वास्ते, ते हजूर दा आके सलाम पेश किया भी अवैस तेनू हजूर ने सलाम भेजे है। कैसे लोग ने जिन्होंने हजूर सलाम भेजा। नबी पाक क्यों वैसे करनी सलाम भेजी है। सहाबाए किराम पूछिया जी हजूर अवैस की करता है। शरा शिफा शरीफ नसीमुर रियाद के 5वीं में पढ़िया है। फरमाया दियां रातां क़याम विच गुजरदियां, अल्लाह दे कुरान दी तिलावत करदियां और नफल पढ़दियां वेला कढ़दा। अवैस दा वक्त फजूल नहीं सी गुजरदा, इसलिए ख्वाजा अवैस करनी रज़ी अल्लाह तआला सलाम भेजिया। फरमाया अवैस नूं जाके कहना मेरा सलाम भी दे देना, जुब्बा भी दे देना, ते अवैस नूं कहना मेरी उम्मत लई दुआ कर दे। जिन्हां वक्त की कदर की उन्होंने सलाम भेजेगे, जिन्हां जिंदगी नूं गनीमत जाने उन्होंने तोहफे भेजेगे। ख्वाजा साहब ने फरमाया जो हजूर ने सलाम भेजे तो हजूर की कैफियत की सी। हजरत उमर नाल मौला अली नाल गुफ्तगू करते पे, हजरत उमर मौला अली सवाल करते न ख्वाजा वैसे करनी थे भी तुसी हजूर का दौर भी पाया तो जियारत लई क्यों नहीं आए। ख्वाजा साहब ने गल टाल दी, इसका जवाब ना दिता। एक गल टाल के अगली गल जिहड़ी कीती ओहदे च जवाब भी सी। फरमाया ये दसो कि हजूर दे जिहड़े अबू मुबारक ने एक किस तरह दूरों जो देखते सन किंजदे लगते सी अबू मुबारक। ये हजरत उमर और मौला अली ने सवाल कर दिता। एक लम्हे लिए खामोश हो के कोई कहते ने जिन्हें नहीं वेखिया उहदे कोल ही पुछ लैने आ।
جنہیں نہیں دیکھیا وہی دس دے حضور دے ابرو جدوں دوروں دیکھتے ساں تے کس طرح دے محسوس ہوندے سن خواجہ ویسی کرنی فرمایا جدوں دوروں دیکھتے ساں حضور دے ابرو مبارک ملے ہوئے لگتے سی جدوں قریب آ جاندے سن جدا سی وچ ایک تار جی نظر آندی سی اے جدا نظر آندے سن اے او بیان کر رہے ہیں جڑے بظاہر زیارت لئی نہیں گئے مدینہ پاک معلوم ہویا بظاہر پویں نہیں گئے انج حضور نے کئی باری زیارت تو مستفیض فرمایا اگلی گل فرمایا سلام لئی فرمایا ہن تسی بھی آخرت دی تیاری کرنی ہے تے میں بھی آخرت دی تیاری کرنی ہے تسی بھی کرنی ہے تے میں بھی آخرت دی تیاری کرنی ہے ہن تسی بھی جاؤ تے میں بھی آخرت دی تیاری کرنا ہن اپنی ملاقات میدان حشر دے وچ جنہاں نو وقت دی قدر سی جنہاں نے وقت گزاریا ہے جنہاں نو اللہ رسول دیاں بارگاہاں وچ حاضر ہون دی فکر سی اج جڑے ساڈے لمحات نے جو معاملات نے اسی اس تو واقف ہاں اپنے وقت کو اچھے انداز نال گزارنا چاہیے اچھے طریقے نال گزارنا چاہیے اللہ کریم عمل کی توفیق عطا فرمائے وما علینا